تو ٹھیک ہے پھر آپ سرائی بنانے ہیں۔ انہیں سرائی بنانی شروع کر دیتی تے سرائی زبان حال نڑ بول پئی تے برتن بنان والے دی بیگم نو کہیں دیئے میں تیرا شکریہ ادا کراں تے کیویں کراں، کیونکہ تو گل کیتی تیری گل نال ایدا ذہن بدل گیا، ایدا ذہن بدل گیا، میری دنیا بدل گئی۔ جڑا بندہ کسی چیز نو بنان والا ہوتا ہے نا، موجود ہوتا ہے، اگر او دا ذہن بدل جائے نا تے او دے تو اگے بڑھن والیاں ساریاں چیزاں دے مقدر ہی بدل جاتے ہیں۔ جڑا ساڈا معاشرہ ہے نا، اس معاشرے نو پالن والی ذات تے اللہ دی دے اندر کوئی شک نہیں، لیکن معاشرے نو بنان والی ذات عورت دی، پالن والا اللہ ہی، لیکن معاشرہ بنان دی عورت ہے، کیونکہ معاشرے دے اندر آن والا ہر بندہ پہلے ماں دی گود چوں ہو کے تے پھر ہوتا ہے، تے ماں دی گود وچوں تراشیا جاندہ ہے، گود ماں دی درسگاہ پہلی یہ تو زندگی دا نصب العین بندا، ماں دی گود وچوں تربیت لب دی۔ اگر معاشرہ بدلنا ہے تو پھر معاشرہ بنان والی دے ذہن نو بدل لو۔ اے جڑا دور گزرے آئے نا، اس دور اندر معاشرے نو بدلن واسطے معاشرے دی تربیت کرن والی عورت دے ذہن نو بدلنا بڑا ضروری ہے۔ عورت دا ذہن بدل لو، معاشرہ خود بخود بدل جائے۔ آج دیاں عورتاں نو ضرورت ہے کہ وہ اپنا ذہن بدلن، تے ذہن بدلے گا کیویں؟ فیس بک نال، ٹک ٹاک نال، گھنٹے دو گھنٹے دیاں فلماں نال نہیں۔ عورت دا ذہن بدلن واسطے سانو عورت دی ڈائریکشن بدلنی پے گی، او دیاں اکھاں تو دے دماغ وچ فلماں نہ چلن، بلکہ دیاں اکھاں تو دے دماغ وچ جدوں بھی چلن تے خواتین اہل بیت دے تذکرے چلن، انہاں عورتاں دے تذکرے چلن جنہاں نو اللہ نے زمانے دیاں بہترین عورتاں قرار دیتا۔ اگر انہاں عورتاں دی تربیت اور انہاں عورتاں والا ذہن انہاں دا بن جائے نا تے معاشرہ خود بخود بدل جائے۔ بس اس غرض و غایت دے تحت آج کے خطبہ جمعۃ المبارک کا عنوان سلیکٹ کیا میں نے خواتین اہل بیت، کہ ساڑیاں آن والیاں ماما پہنوں بھی پتہ لگے تے توانوں بھی پتہ لگے کہ اہل بیت دی خواتین دا کردار کی، تاکہ آج دیاں عورتاں بھی اپنا کردار سنا لین۔ آج کا خطبہ جمعہ بڑا اہم ہے، آپ کے لیے بھی اور آنے والی ماں بہنوں کے لیے۔ اس ذرا غور رکھنا، توجہ رکھنا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرضا وقلن قولا معروفا وقرن فی بیوتکن
ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ وأطعنا اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ میں قربان جاواں، اللہ پاک نے آل بیت دی عظمت دا تذکرہ، آل بیت دی شان دا تذکرہ، مسئلہ تطہیر دا تذکرہ اللہ پاک نے نبی پاک دیاں بیویاں تو شروع کیتا تاکہ کائنات دے لوگاں نوں پتہ چل جائے جدوں بھی اللہ دے پیغمبر دے آل بیت دا ذکر کیتا جائے گا سب تو پہلا اللہ دے نبی دیاں بیویاں دا ذکر ہوئے گا۔ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، فرمایا ہے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں، تہاڈی عظمت عام عورتاں دی طرح نہیں، تہاڈا رتبہ عام عورتاں دی طرح نہیں۔ پھر کی مقام ہے اللہ دے نبی دیاں بیویاں دا؟ دوسرا مقام اللہ دے قرآن دا، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، فرمایا کائنات دے لوگوں جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں، جڑیاں میرے پیغمبر دے حق دے اطہر دے اندر آ گئیاں، جڑیاں میرے پیغمبر دے گھر دی زینت بن گئیاں، جڑیاں میرے پیغمبر دے بستر دی حلاوت بن گئیاں، او کائنات والیو جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں، او مومناں دیاں ماواں بن گئیاں۔ اللہ اللہ میں قربان جڑیاں نبی دیاں بیویاں نے او مومنہ دیاں ماما نے، سیدہ خدیجہ میری تیری ماں لگ دیئے، سیدہ سودا میری تیری ماں لگ دیئے، سیدہ عائشہ میری تیری ماں لگ دیئے، سیدہ حفصہ میری تیری ماں لگ دیئے، سیدہ ام حبیبہ میری تیری ماں لگ دیئے، سیدہ ام سلمہ میری تیری ماں لگ دیئے، سیدہ میمونہ میری تیری ماں لگ دیئے، سیدہ جویریہ میری تیری ماں لگ دیئے، سیدہ زینب میری تیری ماں لگ دیئے۔ جیڑیاں اللہ دے نبی دیاں بیویاں بن گئیاں، مومنہ دیاں ماواں بن گئیاں، تے جنت دیاں رانیاں بن گئیاں نے۔ اللہ اللہ خالقہ تیریاں نے سب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جگ دے کل جہان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں، مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں ماواں نے نالے جنتاں دیاں رانیاں، خالقہ تیریاں نے سب مہربانیاں۔ اللہ اللہ میں قربان جاواں جڑیاں اللہ دے نبی دیاں بیویاں نے ساڈیاں کی لگدیاں نے بولو،
اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کر دے جانا درا میرے پیغمبر دی سب تو پہلی بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اللہ اللہ میں قربان جاواں سیدہ خدیجہ دے والد دا نام خویلد ہے خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا حضرات دی وقار سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نو اللہ پاک نے اجازت فرمایا ہے سب تو پہلا عورتاں دے وچوں میرے پیغمبر دا کلمہ پڑھیا ہے تے ماں خدیجہ نے پڑھیا ہے سب تو پہلا میرے نبی دی نبوت ختم نبوت دا اقرار کیتا ہے تے ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کیتا ہے اور حضرات دی وقار نبی کریم علیہ السلام دے نال بڑے بڑے غم برداشت کیتے بڑے بڑے دکھ برداشت کیتے شیب ابی طالب دے اندر 2.5 سال قید کٹی میرے پیغمبر دے نال بھوکاں برداشت کیتیاں پیاساں برداشت کیتیاں لوکاں دے دکھ ماں خدیجہ نے برداشت کیتے سیدہ خدیجہ دیاں وفاواں اللہ دے نبی ساری زندگی بلا نہیں سکے ایک دن میرے نبی گھر بیٹھے ہوئے نے دروازے تے دستک ہوئی پوچھیا من بالباب کون دروازہ کھٹکھٹان والا اگو آواز آئی میں حالا ہاں تے نبی پاک فرماندے نے عائشہ اے جڑی عورت دی آواز ہے اے تے میری خدیجہ نال ملدی جلدی آواز ہے نا اللہ اللہ میں قربان جاواں سیدہ حالا سیدہ خدیجہ دی ویسے بھی سکی پہن لگ دیئے نا تے ماشاء اللہ محبوب تسی ہر ویلے خدیجہ خدیجہ کردے رہندے ہو ہر ویلے خدیجہ دا نام لیندے رہندے ہو اللہ پاک نے تانوں اور بھی بیویاں عطا فرمائیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ جڑے دکھ میرے نال خدیجہ نے ویکھے نے او دکھ کسے اور نے نہیں ویکھے جڑیاں وفاواں میرے نال خدیجہ نے کیتیاں نے او کوئی اور نہیں کر سکدا محبوبہ ذرا دسو تے زینا فرمایا جدو لوگ مکے دے مینوں گاڑیاں کڈ دے سن خدیجہ مینوں دعاواں دیا کردی سی جدو لوگ مینوں برا بھلا کیا کردے سن خدیجہ پیار کریا کردی سی خدیجہ محبت کریا کردی سی عائشہ میں سارا دن اللہ دا دین سنانا سارا دن نبی پاک نے اللہ دے دین دیاں تبلیغاں کرنیاں فرمایا جدو میں شام نو گھر آنا میرے پتھاں تے جناب پتھراں دے نشان پے ہونے خدیجہ نے میرے خطاں نو پکڑ کے محبت دا بوسا دے دینا رب میرے زخماں نو ٹھیک کر دیندا خدیجہ عورت جن نے میرے زخماں دے اوتے محبت دیاں پٹیاں کیتیاں اللہ اللہ میں قربان جاواں تے نڑے عائشہ اللہ پاک نے مینوں اولاد وی تے خدیجہ دنیا عطا کیتی ہے زینب اللہ نے مینوں خدیجہ کو دتی رقیہ اللہ نے مینوں خدیجہ کو دتی ام کلثوم اللہ نے مینوں خدیجہ کو دتی فاطمہ اللہ پاک نے مینوں خدیجہ دے بدن چو عطا فرمائی اللہ پاک نے مینوں بیٹے بھی خدیجہ دے بدن چو دتے اللہ اللہ میں قربان جاواں ایک دن نبی پاک علیہ السلام بیٹھے نے تے سیدہ خدیجہ برتن دے اندر کو کھان دی شے میرے نبی واسطے لے کے آدیاں پئیاں نے ہجے جناب ماں خدیجہ میرے نبی دے قریب نہیں آئیاں آسماناں تو جبریل آ گئے عرض کردے نے محبوب انہیں تھوڑی دیر تک خدیجہ تواڈے کول آ رہی ہے برتن دے اندر کوئی چیز لے کے آ رہی ہے مینوں اللہ پاک نے آسماناں تو پیغام دے کے کلایا ہے جدو خدیجہ تواڈے کول آ جائے نا خدیجہ نو میں جبریل دا بھی سلام کہہ دینا تے رب کریم دا بھی سلام کہہ دینا اللہ اللہ میں قربان جاواں خدیجہ وہ عورت ہے کہ جنہوں آسمانہ تو اللہ پاک نے سلام بھیجیا ہے
اور مسند احمد اندر آندا ہے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا، ماں خدیجہ نے کبھی زمانہ جاہلیت میں بھی بت کی پوجا نہیں کی۔ ماں خدیجہ وہ عظیم الشان عورت ہے کہ جس کو زمانہ جاہلیت میں بھی لوگوں نے طاہرہ لقب دیا تھا۔ یہ عورت پاک عورت ہے، یہ عورت نفیسہ عورت ہے، یہ عورت پاکیزہ عورت ہے۔ ابھی تو اللہ کے پیغمبر نے کا اعلان بھی نہیں کیا تھا، لوگ کا عہدہ کہہ دیتا خدیجہ طاہرہ ہے، خدیجہ پاکیزہ ہے، خدیجہ منزہ ہے، خدیجہ مبرہ ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا ذرا، تے ماں خدیجہ نے زمانہ جاہلیت دی اندر بھی کدی کسے بت اگے سجدہ نہیں کیتا، نہ لات اگے، نہ منات اگے، نہ عزا اگے، نہ حبل اگے، کسی اگے سجدہ نہیں کیتا۔ تے جدو کلمہ پڑھ لیا میرے پیغمبر دا لا الہ الا اللہ، پھر تے عقیدہ پکا بن گیا، سارے کٹ سکدا ہے پر غیر اگے جھک سکدا نہیں، جھک سکدا۔ آج لوگ سانو کہندے نے او تسی مزاراں تے سجدے نہیں کردے، تسی قبراں تے سجدے نہیں کردے، اوے اسی کیوں سجدے کریے؟ اسی ماں خدیجہ دے پتراں، آج ماں خدیجہ دے بیٹیاں کول بھی عقیدہ توحید موجود ہے۔ ساڈا عقیدہ ہے گردن کٹ سکتی ہے پر غیر کے جھک سکتی۔ اللہ اللہ میں قربان جاواں، جے تیرا در چھڈ کے میں غیراں دے در جاواں، بڑی پیاری گل ہے۔ جے تے اللہ جے انج آکھیا کرو، اللہ دی ذات نہیں آکھیا کرو، جے تیرا در چھڈ کے میں غیراں دے در جاواں، میرے اللہ سونے لجپال میں اس دن مر جاواں، میرے اللہ سونے لجپال میں اس دن مر جاواں۔ لوکاں دیاں لکھ ہن 18، لوکاں دیاں لکھ ہن 18، ساڈی ٹھار مدینے نال نہ لے کے میں ٹھر جاواں۔ اللہ اللہ میں قربان جاواں، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطہیرا۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدہ خدیجہ جدو دنیا تو گئیاں نا، میرے نبی نے اس سال دا نام ہی عام الحزن رکھ دیتا۔ یہ غم کا سال ہے، یہ وہ سال ہے جس سال میں خدیجہ مجھے داغ مفارقت دے گئی۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار سیدہ خدیجہ تو بعد میرے نبی دی ایک اور بیوی گئے، سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ طیبہ اندلیبہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ حضرات دی وقار عائشہ ہو عظیم عورت ہے جنہیں جناب بڑے مسائل امت نو دیتے۔ ماں عائشہ صدیقہ اللہ دے قرآن دیاں حافظہ سن، رب دے قرآن دیاں حافظہ۔ ماں عائشہ صدیقہ میری ماں بہنوں، سیدہ خدیجہ دی زندگی جو سانو سبق ملیا، خامد دا گلہ نہیں کرنا چاہیے، ہر حال اندر خامد دا ساتھ دینا چاہیے۔ تے ماں عائشہ دی سیرت سن لانا، ماں عائشہ دی سیرت دے بے سیدہ عائشہ
عائشہ نے تھوڑی جی عمر اندر رب دے قرآن نو حفظ کر لیا، اللہ دے قرآن نو یاد کر لیا۔ جدو نبی پاک دنیا تو کہنے نا سیدہ عائشہ دی عمر 18 سال ہے، 18 سالہ دی عمر دی اندر سیدہ عائشہ رب دے قرآن دیاں حافظ بھی سن، 2210 حدیثاں زبانی یاد سن۔ عائشہ نو کائنات دے لوگو عائشہ صدیقہ عورت جن نے امت نو مسئلہ دسیا ہے، اللہ دے نبی غیب نہیں جان دے۔ عائشہ صدیقہ عورت جن نے امت نو مسئلہ دسیا ہے، معراج دی رات نبی پاک نے اللہ پاک نو نہیں دیکھیا۔ عائشہ صدیقہ عورت جن نے امت نو مسئلہ دسیا ہے، حید دے دنوں دے اندر عورت اپنے خامد دی خدمت کر سکتی ہے، اپنے خامد دا کھانا بھی پکا سکتی ہے۔ عائشہ صدیقہ عورت جس عورت نے غسل جنابت دا انداز امت نو دسیا ہے، عائشہ صدیقہ عورت جس عورت نے امت نو دسیا ہے۔ نکاح دے پہلے بڑے طریقے سن، ایک طریقہ جاری رہا، باقی سارے طریقے ختم کر دیتے۔ عائشہ صدیقہ عورت جس عورت نے امت نے مسئلہ دسیا ہے، تیمم دا مسئلہ آیا ہے، عائشہ صدیقہ دی برکت نال آیا ہے۔ رب دے قرآن دی 18 تلتیاں نے عائشہ صدیقہ دی برات لئی اتریاں نے۔ کائنات دے لوگو عائشہ صدیقہ عظیم عورت ہے جس عورت نے سانو بڑے بڑے مسئلیاں تو آگاہ کیتا ہے۔ عائشہ صدیقہ عظیم عورت ہے جس عورت نے مسئلہ دسیا ہے کہ جنت دیاں عورتاں دی سردار اللہ پاک نے بنایا ہے تے ماں فاطمہ نو بنایا ہے۔ یہ مسئلہ کنے دسیا ہے؟ یہ سیدہ عائشہ نے دسیا ہے۔ اللہ میں قربان جاواں، پر نبی کریم علیہ السلام فرماتے ہیں عائشہ میرے کول جبریل آیا ہے، پر جبریل آ کے کہندا ہے محبوب عائشہ نو میرا سلام کہہ دینا، نوریاں دا سردار ہے۔ عائشہ صدیقہ نو سلام پیش کردا ہے۔ اللہ او کی شان دساں امی شادا، او کی شان دساں امی اے شادا، جد شان دے جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ ایت بیٹی پاک صدیق دیئے ایت شوکر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن من دین تو بارے نے۔ اللہ خالق کائنات دا قرآن سنیے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ میں قربان جاواں، عائشہ دی سیرت تو سبق ملیا۔ میری ماں بہنوں فیملی میگزین نہ پڑھیا کرو، بلکہ قرآن پڑھیا کرو، زبانی دوڑے مائے نہ یاد کریا کرو، بلکہ نبی پاک دیاں حدیثاں یاد کریا کرو۔ اللہ میں قربان جاواں، توجہ کرنا دراؤ۔ اگے میرے نبی دیو کو اور بیوی گئے جنہ دا نام سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہا، اے بھی جناب بیٹی سیدہ عمر رضی اللہ حضرات دی وقار سیدہ حفصہ عظیم عورت نے نام طبقات ابن سعد اندر لکھی ہے۔ سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی ساری زندگی دے اندر ایک ہفتے دے 3 روزے کدی نہیں سی چھڑے، ہر ہفتے دے اندر 3 روزے رکھیا کر دیا سن، حتیٰ کہ فوت ہو گئیاں، اللہ نو پیاریاں ہو گئیاں، لیکن ہر ہفتے دے 3 روزے ہمیشہ رکھ دیاں رہیاں۔ آج میریاں ماما بہنا کدو روزہ رکھ دیاں نے؟ اللہ جاندہ ہے نفلی روزے رکھنے تے دور دی گالے وچاریاں تے چپ دا روزہ بھی نہیں رکھ دی۔ کی خیال؟ بیبیاں کڑو تے چپ دا روزہ بھی نہیں رکھیا جاندہ۔ او کی مثال بنی ہوئی ہے، کسی نے آکھیا کہ جھوٹ مارو،
वड्डा सारा उन्हें आख्या भी वड्डा सारा झूठ है भी दो बीबियां बैठियां ते चुप बैठियां। इस तो वड्डा झूठ केड़ा हो सकता है? और मेरियो माओ बहनों, जब बैठो तो आपस में एक दूसरे का गिला न किया करो। जब बैठो तो एक दूसरे की गीबत कि ये काम औरतों में ज्यादा पाया जाता है। अपनी माँ सैयदा हफ्सा की सुन्नत पर अमल करो। नफली रोजा भी रखिया करो ते चुपदा रोजा भी चुपदा भी रख लिया करो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना जरा। मेरे पैगंबर दी एक और बीवी है जिसका नाम है सैयदा उम्मे हबीबा रज़ी अल्लाह तआला अन्हा। एक कौन उम्मे हबीबा है? हजरत अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु दी बेटी है। हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दी बहन है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, अल्लाह दे नबी नाल इन्ना प्यार उम्मे हबीबा नो। हजरत अबू सुफियान ने जे कलमा नहीं सी पढ़िया, मदीने आए, दिल अंदर ख्याल आया चलो मैं अल्लाह दे नबी नू मिलदा चला जावा। ते नबी पाक दे घर आए, बेटी घर अंदर मौजूद है ना। अब्बा जी नू अंदर बुलाया ते जदों जनाब वालिद मोहतरम बैठन लगे ना, विश आया बिस्तरा सैयदा उम्मे हबीबा ने चुक दिता। अल्लाह अल्लाह। ते हजरत अबू सुफियान कहंदे ने पुत्र प्यो बाप आ जाए ते तियां नवीं दोरां कढ के बिछांदियां ने, नवे नवे खाने पकांदियां ने। घरे बाप आ जाए ना, तियां दे ते पैरी जमीन ते नहीं लगदे खुशी दे नाल। ते मैं अज तेरा बाप घर अंदर आया मां ते तू विश आया बिस्तरा चुक दिता है। ते सैयदा उम्मे हबीबा कर दियां ने बाबा असल अंदर गल वे ए जेड़ा बिस्तरा है मेरे महबूब मोहम्मद दा है। ए बिस्तरा मेरे महबूब मोहम्मद दा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते बाबा तुसी कलमा नहीं पढ़िया होया, तुसी इस बिस्तरे ते बैठण दा हक नहीं रखदे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मेरे माओ बहनों पैगाम दिता है मां उम्मे हबीबा ने, जिथे अल्लाह दा नबी है उथे दूजा कोई नहीं हो सकता। जिथे आमिना दा दुर्रे यतीम है उथे बाप नहीं हो सकता। जिथे कमली वाला है उथे मां नहीं हो सकती। जिथे कमली वाला है उथे दुनिया दा कोई बंदा नहीं हो सकता। कायनात दे पैगंबर दा अल्लाह पाक ने रुतबा बुलंद बनाया है, शान बुलंद बनाया है। बल्कि मैं ते तुहानू भी पैगाम देवांगा ओ यारो अल्लाह जानदा है आजकल सियासी जमातियां दा इन्ना तासुब बंदियां के अंदर आ गया है कि बंदे अल्लाह जानदा लड़न तक जाते ने, अपने लीडरां दी खातर लड़ते ने, अपने कैंडिडेटां दी खातर लड़ते ने। ना यारो ना यारो ये सब बातां छोड़ दियो, ये सारियां गल्लां छोड़ दियो। जमातां पीछे लड़न दा कोई फायदा नहीं, सियासत पीछे लड़न दा कोई फायदा नहीं, तफरकाबादी पीछे लड़न दा कोई फायदा नहीं। हुण तुसीं सारे कारतूस अजमा लियो, नवाज वाला कारतूस अजमा चुके, खान वाला अजमा चुके। मैं आपको ना पीटीआई की दावत देता हूँ, ना मैं आपको नून लीग की दावत देता हूँ, ना मैं आपको देता हूँ, ना मैं आपको पीपीपी की दावत देता हूँ, ना किसी और की दावत देता हूँ। ये वो कारतूस हैं जो आपने अजमा चुके हैं। मैं आपको ये दावत देता हूँ अब वक्त रब के कुरान का है, कमली वाले के फरमान का है। ना तुम नवाज के गुलाम बनो, ना तुम खान के गुलाम बनो, गुलाम बनना है कमली वाले के बनो। क्योंकि बंदा जितना बड़ा नबी पाक का गुलाम होता है उतना बड़ा वो वक्त का इमाम होता है। साड़ियां लड़ाइयां ही नहीं मुकदियां, जमातां तो लड़ी जाने। अल्लाह जानदा बंदे मारन तक जाते ने। ओए कटना की तुसी इन्हां विचों, अगर तुसी गुलाम बनना है ते कमली वाले दे बनो सारे रोले। अल्लाह अल्लाह अल्लाह। तब्दीली छोड़ो लोगो कुरान अपनाओ तुम, जन्नत में जाओ तुम, जन्नत में जाओ तुम। अल्लाह अल्लाह। हुण छड्डो ए रोले सारे। तब्दीली छोड़ो लोगो कुरान
اپناؤ تم جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، سرکار مدینہ کا فرمان اپناؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، اصحاب محمد کے نوکر بن جاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، آل محمد کے بس نغمے گاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم، نواز کا نہ خان کا میں ہوں پاکستان، یہ اگست کا مہینہ ہے، انڈیپینڈنس ڈے کا مہینہ ہے، میں اس لیے آپ کو پیغام دے رہا ہوں، اللہ اللہ، نواز کا نہ خان کا میں ہوں پاکستان کا، نواز کا نہ خان کا میں ہوں پاکستان کا، پرچم لہراؤں گا اللہ کے قرآن کا، پرچم لہراؤں گا اللہ کے قرآن کا، قرآن مقدس کو سینے سے لگاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم۔ اور میرا پیغام نوٹ کر لو، یہ 14 اگست دا پیغام نوٹ کر لو، یہ ماہ اگست دا پیغام نوٹ کر لو، 75 سال گزر گئے پاکستان بنیا، ایدہ پیغام نوٹ کر لو، اللہ اللہ، کام کا نہ کاج کا دشمن ہے اناج کا، کام کا نہ کاج کا دشمن ہے اناج کا، کہنا جو نہیں مانتا ہے شاہ کے سرتاج کا، کہنا جو نہیں مانتا ہے شاہ کے سرتاج کا، بس ایسے بندے کو کبھی ووٹ نہ پاؤ تم، جنت میں جاؤ تم، جنت میں جاؤ تم۔ اللہ اللہ، میں قربان جاواں حضرت جی وقار نبی پاک علیہ السلام دی ایک اور بیوی ہے جنہ دا نام ہے سیدہ جویریہ سابقہ رضی اللہ تعالیٰ، سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک نا نماز پڑھن واسطے جا رہے ہیں، فجر دی نماز، اللہ دے پیغمبر، اب پکھا کدھر کیتا یار، پچھلے پاسے کیڑا کو فرشتہ بیٹھا جنہوں وہاں دے انڈیا، ممی کہنے جنہ یو پی اس طرح گرم کیوں ہویا، یہ نہیں پتا بھی میرے والا پکھا ہی باندھے۔ اللہ اللہ، توجہ کرنا ذرا، میں سمجھا شاید تبدیلی دے ناتے میں گرم ہو گیا، پر ہن پتہ لگا بھی پیچھے پکھا ہی کوئی نہیں۔ اللہ اللہ، حضرت سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام جا رہے نے تے ویکھیا ہے سیدہ جویریہ مصلی تے بیٹھیاں نماز فجر واسطے، تے نبی پاک علیہ السلام گئے، اللہ دے پیغمبر واپس آئے، تے واپس آئے نا نبی پاک نے نماز فجر پڑھی، فجر تو بعد اللہ دا ذکر کیتا، اللہ دا ذکر کرن تو بعد نماز اشراق پڑھی، نماز اشراق تو بعد واپس آئے تے ویکھیا سیدہ جویریہ ہجے تک مصلی تے بیٹھیاں نے، میرے پیغمبر راہنوں کے کچھ دنی جویریہ وہ دو دی مصلی تے بیٹھی ہیں، جی محبوب وہ دو دی مصلی تے بیٹھیاں، میریو ماؤ بہنو اندازہ کرو ماں جویریہ دا عبادت دا کننا شوق ہے، ایک کنی دیر بن دی ذرا صاحب لالو، ہمیں موٹا موٹا بھی صاحب کریے، گھنٹہ ڈیڑھ تے پکا بن جائے۔ نبی پاک علیہ السلام دی پیاری بیوی اینی دیر تک بیٹھی رہی مصلی تے، ساڑیاں ماما بہنا اینی دیر تک مصلی تے کدی نہیں بہ سکدیاں، ہاں البتہ ارتگل ویکھن واسطے ٹی وی تے بہ سکدیاں نے، انڈیا دی مووی ویکھن واسطے 2.5 گھنٹے LCD تے بہ سکدیاں نے، تے فیس بک تے پھر 24 گھنٹے ٹک ٹاک تے جدو دل کرے جناب پہ کے ویکھ لیا ٹک ٹاک۔ آئی تے اج جناب او جڑیاں ماواں مصلی تے پہندیاں سن نا،
ادو پھر پتر بھی رب دے ولی جمدے سن. ہن ماواں جدو بہندیاں فیس بک تے نے ہن پتر ٹک ٹاکر جمدے نے, ہن پتر یوٹیوبر جمدے نے. ہن اللہ دی عبادت دا ذوق تے شوق کوئی نہیں. اللہ اللہ میں قربان جاواں. توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا. حضرات تیزی وقار سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی دیاں بیویاں تو بعد اگے نبی پاک دیاں بیٹیاں آ گئیاں رضی اللہ تعالیٰ. اے میرے نبی دی بیٹی ہے سیدہ زینب, سب تو بڑی بیٹی میرے پیغمبر دی حضرت ابو العاص نال انہاں دا نکاح ہویا. حضرت ابو العاص حالہ دے بیٹے نے جو سیدہ خدیجہ دا بھائی لگدا ہے, سیدہ خدیجہ دی بہن لگ دی ہے. اللہ اللہ میں قربان جاواں سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی بیٹی ہے. اے میرے نبی دی او بیٹی ہے جن اسلام واسطے بڑے دکھ ویکھے نے, بڑے بڑے غم برداشت کیتے نے. اللہ اللہ میرے پیغمبر ہجرت کر کے آگے مدینے تے سیدہ زینب رہ گئیاں مکے دی اندر, نال انہاں دا شوہر ابو العاص بھی مکے دی اندر. اللہ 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 غزوہ بدر ہویا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قیدیاں ابو العاص نے بھی گرفتار کر لیا. فرمایا ابو العاص تینوں چھڈاں گا, اس صورت تے چھڈاں گا کہ تو جا کے میری بیٹی نو واپس کلا دینا ہے. جی محبوب میں وعدہ کرنا. حضرت ابو العاص میرے نبی دی بیٹی زینب نو لے کے آئے. رستے دے اندر حبار بن اسود نے پیٹ اندر نیدا ماریا. سیدہ زینب دا پیٹ زخمی ہو گیا. واپس چلیاں گئیاں. کچھ دنوں تو بعد طبیعت بہتر ہوئی تے پھر آئیاں. میرے نبی انتظار اندر نے آج میری بیٹی آئے گی, آج میری بیٹی آئے گی. آخر میرے پیغمبر دا انتظار دیاں کڑیاں مکیاں. سیدہ زینب آئیاں تے دیکھیا سیدہ زینب زخمی دے اندر تے میرے نبی دیاں کانڈول پئیاں. میرے آقا فرماندے نے کون ہے جن نے میری بیٹی تے ظلم کیتا؟ بابا حبار بن اسود نے میرے پیٹ اندر نیدا ماری ہے. میرے نبی رو کے فرماندے نے کیا انہاں نوں نہیں پتا تیاں تے سب دیاں سانجیاں کر دیاں نے, بیٹیاں تے برابر کر دیاں نے. اگر بدلہ لینا سی میرے کولوں لے لیندے. دسو میری بیٹی نے انہاں دا کی بگاڑیا ہے جو میری بیٹی تے ظلم کیتا؟ حبار بن اسود کعبے دے غلاف نال چمٹیاں مل جائے اتار کے قتل کر دیو. انہیں میری بیٹی انہاں میرے پیغمبر پیار فرمایا سیدہ زینب دے نال. زینب نو اللہ پاک نے ایک بیٹی عطا کی تھی, اس بیٹی دا نام امامہ رکھیا. سیدہ زینب دنیا تو چلیاں گئیاں. اللہ اللہ میں قربان جاواں اج میرے پیغمبر نے اپنی بیٹی نو اپنے ہتھاں تے رکھ کے قبر اندر اتاریا نا تے نبی پاک رو پے. اللہ دے نبی رو کے فرماندے نے یارو ایس میری بیٹی نے اپنے باپ دی خاطر بڑے دکھ ویکھے نے, ایس میری دھی نے اپنے باپ دی خاطر بڑے بڑے غم برداشت کیتے نے. اللہ اللہ میں قربان جاواں سیدہ زینب تو بعد سیدہ رقیہ میرے نبی دی بیٹی ہے. انہاں دا نکاح ہویا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال. اے ہجرت کر کے گیا مکے دے وچوں حبشے دی اندر تے میرے نبی اپنی بیٹی نو تے اپنے داماد نو رخصت کیتا, نالے اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھیا تے میرے آقا فرماندے نے حضرت ابراہیم تے جناب لوط تو بعد اے پہلی جوڑی ہے جنہاں اللہ دے دین واسطے ہجرت کیتی ہے, جنہاں اللہ دے دین واسطے اپنا گھر بار چھڑ دیتا ہے. جس میاں بیوی نے اللہ دے دین واسطے اپنا وطن چھڑ دیتا ہے. اے میرے نبی دی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ اگے میرے قدر دی بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ. انہاں دا نکاح بھی جناب عثمان نال ہویا. زیادہ دیر زندہ نہ رہیاں, ایک دنیا تو رخصت ہو گئیاں. اللہ اللہ میں قربان جاواں میرے آقا فرماندے نے عثمان اگر اللہ پاک نے مینوں اور بیٹیاں دتیاں بندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح اندر زندہ جاندا. پتہ لگا میرے نبی عثمان والوں سوکھی بڑا ملیا ہے.
میرے پیغمبر عثمان بنو پریشانی کوئی نہیں ہوئی اور تی بندہ اتھے ہی دیندہ ہے جتھے دکھ نہ کھوے جتھے کام نہ کھوے جتھے ایک بیٹی دکھی ہوئے بندہ دوسری بیٹی کدو دیندہ ہے میرے نبی نے 2 بیٹیاں دیتیاں اور بیٹیاں دینا تے فرمایا میں تیرے نکام در دیندہ پتہ لگا کہ